خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔ میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔ میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ میں جا کے پوچھیا اماں حلیمہ، میں جا کے پوچھیا اماں حلیمہ، کوئی سونا مزنی تو دیر ہوئے، جواب ملیا قاسم کملا کسے بھی جنیا بال کوئی نہیں۔ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔ میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ ہزارہ یوسف دے حسن عاشق، کروڑا موسیٰ نو منن والے۔ ہزارہ یوسف دے حسن عاشق، کروڑا موسیٰ نو منن والے۔ نبی دے امتی بلال ورگا کسے دا امتی بلال کوئی نہیں۔ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔ میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ خدیجہ پیاری عائشہ پیاری، خدیجہ پیاری عائشہ پیاری، علی بھی پیارا حسین پیارا۔ نبی دے اہلو عیال ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں۔ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔ میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ کوئی باویں ملا کوئی باویں پیرے، کوئی باویں ملا کوئی باویں پیرے، کوئی باویں دشمن کوئی باویں ویرے۔ نبی دی سنت تو جڑا ہٹ کے کھاوے، کسے بھی کھادا حلال کوئی نہیں۔ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔ میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ تو نوری بشری دے پاویں رولے، تو نوری بشری دے پاویں رولے، قاسم آکھے اے تیری مرضی، کہ سونا انج دی مثال سونا ہے، جواب لکھاں پر سوال کوئی نہیں۔ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔ میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔